کہہ رہی ہے مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آئیاں بغاراں مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آئیاں بغاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل ہو پیارے تو صدقے اللہ اللہ بڑی محبت والا جملہ میں قرآن دے گر سپارے تو صدقے ہویا جس تے نازل ہو پیارے تو صدقے کلام خدا نو جنا سین لایا کلام خدا نو جنا سین لایا اور نالی رحمتاں ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آئیاں بغاراں